السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أرسله الله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي
رب زدني علما رب زدني علما رب زدني علما. قال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى. وقال الله تعالى وتبارك في القرآن المجيد والفرقان الحميد في مقام آخر: يا أيها الذين آمنوا لا تتخذوا اليهود والنصارى أولياء بعضهم أولياء بعض ومن يتولهم منكم فإنه منهم إن الله لا يهدي القوم الظالمين. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين. تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے نام تو شروع کی تھی گل مولا، تیرے ہاتھ وچ لجاں ساریاں نے، تیرے آسرے تے سوں تیری ربا، بغیر پراں تو اڈاریاں ماریاں نے، بنا جاگ تو دودھ نہیں جم سکدا، اساں کیتیاں کوششاں ساریاں نے، جنہ مولا تیرا در چھڑ دتا، انہاں جتیاں بازیاں ہاریاں نے، جڑے راستے تو سنت دی مہک آوے، اس راستے تے ننگنا چاہیدائے، جڑا نبی دی توہین کرے، انو سولی تے ٹنگ دینا چاہیدائے۔ جانور پیدا کیتے تیری رضا واسطے، جانور پیدا کیتے تیری رضا واسطے، چاند ستارے تے سورج ہن ضیا واسطے، سر سبز کھیتیاں پیدا کیتیاں تیری غزا واسطے، سارا جگ بنایا تیرے لئی، پر تو پیدا کیتا گیا خدا واسطے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریف، کبریائی، برائی، تمہیدات، تمجیدات، تخلیقات، وحدانیت، الوہیت، ربوبیت اللہ وحدہ لا شریک دی ذات واسطے کروڑہ درود و سلام امام الاولین والآخرین
امام المجاہدین والمتقین، امام الحرمین والقبلتین، و امام الحسن والحسین و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس سے رحمت بخشش دی دعا آل رسول، اہل بیت، اصحابہ کرام، تابعین اعظام، ائمہ دین، محدثین، بزرگان دین رحمہم اللہ تبارک و اجمعین دے واسطے مختصر حمد و ثنا تو بعد رب العالمین دے قرآن دے اندروں دو مختلف آیات سورۃ المائدہ دے اندروں تلاوت کیتیاں نے۔ ان آیات دے اندر اللہ رب العالمین نے یہودیاں اور عیسائیاں تو دور رہن دی، انہاں دی مخالفت کرن دی اللہ پاک نے ترغیب دلائی ہے۔ محبوب کائنات پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے محبوب پیغمبر فرماتے نے لعنت اللہ الیہود والنصارى، اللہ اور اس رسول دی لعنت ہے عیسائیاں اور یہودیاں سے۔ محبوب پیغمبر نے ہر معاملے دے اندر یہودیاں اور عیسائیاں دی مخالفت کرن دا حکم صادر فرمایا۔ دینی معاملہ ہوئے، دنیاوی معاملہ ہوئے، کاروباری معاملات ہوں، ہر معاملے دے اندر یہود و نصارہ دی مخالفت کرنا ایک مومن اور مسلمان واسطے لازم اور ضروری ہے۔ آج دا خطبہ خاص مسجد اقصی بیت المقدس مسلمانہ دا قبلہ اول، ایدی شان، ایدی عظمت، مقام اور مرتبے دے حوالے دے نال جس طرح تسی میڈیا، سوشل میڈیا، اخبارات اور دیگر خبر دے جڑے ذرائع نے انہاں دے نال تانوں پتہ چل گیا ہوئے گا کہ مسلمانہ دے خصوصاً فلسطین دے اندر، غزہ دی پٹی دے اندر کس قدر مسلمانہ تے ظلم و زیادتی رمضان المبارک دے آخری ایام تو جاری ہے، اس قدر شدید حملے کہ مسلمانہ دیاں میتاں، مسلمانہ دے جسم ہوا دے اندر بم دھماکیاں دے نال اڑتے ہوئے نظر آندے نے۔ مسلمان اس نو اللہ پاک نے اتنا کمزور پیدا نہیں فرمایا۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، اللہ نے قرآن دے اندر اعلان فرمایا، ایک مسلمان 10 کافراں تے پاری پہ جاندا ہے، لیکن آج مسلمانہ دی کثیر تعداد موجود ہے۔ مسلمانہ دے اسلامی ممالک جڑے نے بڑی تعداد دے اندر موجود نے، ایٹمی طاقت بھی نے، انہاں دی قوت طاقت پوری دنیا تے منی بھی جاندی ہے، لیکن وجہ کی ہے کہ آج مسلمان مغلوب مظلوم ہو کے رہ گیا۔ مسلمان کس قدر ظلم دی چکی دے اندر پس رہا ہے، اس نو ذکر کرن تو قبل مسجد اقصی قبلہ اول دی فضیلت دے حوالے دے نال رب العالمین دے قرآن دے اندروں اور محمد عربی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے اندروں ذکر کرنا چاہاں گا۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اس بات دا بڑے احسن انداز دے نال بڑے ہی واضح الفاظ دے اندر اللہ رب العالمین نے سورۃ المائدہ دے اندر اس بات دا تذکرہ فرمایا۔ سورۃ المائدہ ہے، آیت نمبر 82 ہے۔ اللہ پاک نے اعلان فرمایا، اللہ خالق کائنات اعلان فرمان دینے لَتَجِدَنَّ أَشَدَّ النَّاسِ عَدَاوَةً لِلَّذِينَ آمَنُوا الْيَهُودَ والذین اشرکوا۔ اللہ پاک فرمان دینے ان قریب ضرور لوگاں دے اندروں ایمان والیاں دے سخت ترین دشمن جڑے نے اے یہودیاں نو پاؤ گے جڑے اللہ پاک دے نال شرک کرنے والے نے۔ پھر اللہ پاک نے اعلان فرمایا والذین اشرکوا
وَلَتَجِدَنَّ أَقْرَبَهُمْ مَوَدَّةً لِلَّذِينَ آمَنُوا الَّذِينَ قَالُوا إِنَّا نَصَارَى ذَلِكَ بِأَنَّ مِنْهُمْ قِسِّيسِينَ وَرُهْبَانًا۔ اے عیسائی جڑے نے یہودیاں دے قریبی نے، اور اللہ پاک نے اس واسطے اعلان فرمایا اے کائنات دے لوگو، ایمان والیاں نو مخاطب فرمایا یا ایھا الذین آمنوا لا تتخذوا اليہود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض۔ اللہ پاک نے ایمان والیاں نو مخاطب فرمایا اے ایمان والیو، اے کلمہ پڑھ کے مسلمان ہو جانے والو، لا تتخذوا الیہود والنصارى، انہاں یہودیاں تے عیسائیاں دے قریب نہ جایا جے، انہاں دے نال دوستی نہ کریا جے، اولیاء بعضهم اولیاء بعض، ایک دوسرے دے دوست نے۔ ظاہری طور تے تانوں سمجھ لگے گی کہ یہودی تاڑا بڑا خیر خواہ ہے، لیکن حقیقت دے اندر تاڑا دشمن ہے۔ عیسائی تانوں بڑا خیر خواہ محسوس ہوئے گا، لیکن حقیقت دے اندر اللہ پاک فرماندے نے اے تاڑے دشمن نے، انہاں دے نال دوستی نہیں کرنی، اپنا دوست بنانا ہے، اپنی یاری رکھنی ہے تے ایک مسلمان اور مومن دے نال رکھنی ہے، کیونکہ آقا علیہ السلام نے فرمایا اے حقیقت دے اندر تاڑے دوست نہیں بلکہ دشمن نے۔ اور مسجد اقصی دی بات کرنا چاہنا، حضرت ابو ذر رضی اللہ تعالیٰ عنہ بیان فرما دے نے، میں آقا علیہ السلام دے کولو سوال کیتا اے اللہ دے پیغمبر جی، ایو مسجد وضع فی الارض الاول، اے اللہ دے پیغمبر کائنات دے اندر اللہ پاک نے مساجد دے اندروں کیڑی مسجد سب تو پہلے تعمیر کی تھی؟ کیونکہ میرے محبوب پیغمبر نے فرمایا کہ مسجد کائنات دے اندر سب تو زیادہ مقام اور مرتبے والیاں جگہ نے، کائنات دے اندر سب تو بری جگہ اے بازار نے۔ حضرت ابو ذر فرماندے نے میرے دل دے اندر خیال آیا، میں محبوب پیغمبر دے کولو سوال کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ایو مسجد وضع فی الارض الاول، اللہ دے پیغمبر جی کائنات دے اندر سب تو پہلے کیڑی مسجد تعمیر کیتی گئی ہے؟ آقا علیہ السلام فرماندے نے المسجد الاقصی، سب تو پہلے نمبر تے اللہ پاک نے مسجد اقصی نو تعمیر فرمایا۔ پھر آقا علیہ السلام نے فرمایا، آقا علیہ السلام دے کولو سوال کیتا دوسرے نمبر تے کیڑی مسجد ہے؟ آقا علیہ السلام نے فرمایا مسجد حرام۔ پھر ایک حدیث کے اندر محبوب پیغمبر نے فرمایا سب تو پہلے کائنات کے اندر مسجد حرام بیت اللہ نو اللہ پاک نے تعمیر فرمایا، پھر دوسرے نمبر تے مسجد اقصی نو تعمیر فرمایا۔ حضرت ابو ذر فرماندے نے اے اللہ دے پیغمبر جی انہاں دونوں مسجداں دے اندر کتنا فاصلہ ہے؟ آقا علیہ السلام فرماندے نے 40 سالہ، 40 سال دا انہاں دونوں مساجد دے اندر مسافت دا فرق ہے، انہاں دا فاصلہ ہے۔ اور حضرت جابر فرماندے نے میں آقا علیہ السلام دے کولو سوال کیتا کیڑی مسجد سب تو زیادہ نماز پڑھن دا اجر و ثواب ملدا ہے؟ آقا فرماندے نے ایک حدیث کے اندر اپنے گھر دے قریب جیڑی مسجد ہے اگر اے دے اندر خشوع و خضوع دے نال نماز پڑھی جائے اللہ پاک ایک نماز دے بدلے 25 ایک حدیث کے اندر 27 نمازاں دا ثواب عطا فرماندے نے۔ جامع مسجد کے اندر با جماعت نماز ادا کیتی جائے 50 نمازاں دا اللہ پاک اجر و ثواب عطا فرماندے نے۔ پھر آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ مسجد اقصی دے اندر نماز ادا کردا ہے اللہ پاک ایک نماز دے بدلے 50,000
نمازاں دا ثواب عطا فرما دیندے نے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ میری مسجد دے اندر مسجد نبوی دے اندر نماز ادا کردا ہے اللہ پاک ایک نماز دے بدلے 50,000 نمازاں دا ثواب عطا فرما دیندے نے۔ پھر آقا علیہ السلام نے فرمایا فضل الصلاۃ فی المسجد الحرام علی غیرہ 100,000 صلاۃ، جڑا بندہ بیت اللہ دے اندر ایک نماز ادا کردا ہے اللہ پاک اس بندے نو 1,00,000 نماز دا ثواب عطا فرما دے دینے۔ آقا علیہ السلام نے فرمایا کائنات دے اندر کتنیاں مساجد موجود نے، ملک پاکستان دے اندر کتنیاں مسجداں موجود نے، بڑیاں خوبصورت مسجداں ملدیاں ہونگیاں۔ فیصل مسجد بڑی خوبصورت ہے، بادشاہی مسجد بڑی خوبصورت ہے، لاہور دے اندر گرینڈ مسجد بڑی خوبصورت ہے، کائنات دے اندر بڑیاں پیاریاں پیاریاں مسجداں موجود نے۔ آقا علیہ السلام نے فرمایا صحیح مسلم دے اندر روایت نقل ہے، آقا علیہ السلام فرماندے نے حضرت ابو ہریرہ اس حدیث دے راوی نے فرماندے نے لا تشد الرحال الى ثلاثت مساجد، آقا فرماندے نے 3 مسجداں ایسیاں نے جنہ دی طرف اگر سفر کرو اللہ پاک اس سفر نو ثواب دا ذریعہ بنا دیندے نے۔ اللہ دے پیغمبر جی وہ 3 مسجداں کیڑیاں نے جنہ دی طرف انسان ثواب دی نیت دے نال سفر کرے اللہ پاک ایدا سفر اجر و ثواب والا بنا دیندے نے۔ آقا علیہ السلام نے فرمایا پہلے نمبر تے المسجد الحرام، بیت اللہ دی طرف اگر سفر کر دیو اللہ پاک اس سفر نو ثواب دا ذریعہ بنا دیندے نے۔ دوسرا آقا علیہ السلام فرماندے نے وَمَسْجِدِ هَذَا، جیڑا بندہ میری مسجد نبوی دی طرف سفر کردا ہے اللہ پاک اجر و ثواب عطا فرما دیندے نے۔ تیسرے نمبر تے آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ مسجد اقصی بیت المقدس کی طرف سفر کردا ہے اللہ پاک اس دے سفر نو ثواب دا ذریعہ بنا دیندا ہے۔ مدینے دے اندر بڑیاں خوبصورت مساجد موجود نے، مسجد قباء مدینے دے اندر موجود ہے، مسجد ابو بکر صدیق مدینے دے اندر موجود ہے، مسجد عمر فاروق مدینے دے اندر موجود ہے، مسجد علی المرتضی مدینے دے اندر موجود ہے، مسجد عثمان غنی مدینے دے اندر موجود ہے، مسجد بلال مدینے دے اندر موجود ہے۔ مدینہ شہر بڑا عزت والا ہے، بڑا مقام تے مرتبے والا ہے، انہاں مسجداں دی طرف سفر کرو اللہ پاک ثواب نہیں دیندے۔ مسجد قباء دے اندر 2 نفل پڑھو اللہ پاک عمرے دا ثواب عطا فرما دینے، لیکن مسجد نبوی مسجد حرام بیت اللہ دی طرف سفر کرو، مسجد اقصی بیت المقدس دی طرف سفر کرو اللہ پاک اس سفر نو ثواب دا ذریعہ بنا دیندے نے۔ اور آقا علیہ السلام نے ابتدا کے اندر 16-17 مہینے بیت المقدس دی طرف منہ کر کے نماز نو ادا کیتا۔ ابتدائے اسلام دے اندر جدوں نماز نو فرض کیتا گیا ابتدا دے اندر آقا علیہ السلام مسجد اقصی دی طرف منہ کر کے نماز نو ادا کر دینے، لیکن محبوب پیغمبر نے ہمیشہ یہودیاں نو ناپسند کیتا۔ آقا علیہ السلام اللہ دے حکم دی تعمیل دے اندر بیت اللہ دی طرف بیت المقدس دی طرف بیت مسجد اقصی دی طرف منہ کر کے نماز پڑھی، لیکن دل دے اندر
اندر تمنا موجود ہے، اے اللہ بیت المقدس کی طرف منہ کر کے یہودی نماز پڑھتے نے، قبلہ اول دے نال عداوت نہیں، مسجد اقصی دے نال عداوت نہیں، مسجد اقصی دے نال محبت ہے، لیکن یہود و نصارہ دی مخالفت دے اندر میرے محبوب پیغمبر اللہ دے کولو دعا کر دینے، اے اللہ بیت اللہ نو قبلہ بنا دے، اے اللہ بیت اللہ دی منہ بیت اللہ دی طرف اے اللہ منہ کر کے نماز پڑھنا چاہنا۔ 16 یا 17 مہینے اللہ رب العالمین دے پیارے حبیب پیغمبر نے مسجد اقصی دی طرف منہ کر کے نماز پڑھے، پھر اللہ پاک نے نماز فجر دا وقت 15 رجب اللہ پاک نے رکوع دی حالت دے اندر آسمان تو قرآن نو نازل فرمایا، قد نرا تقلب وجہک فی السماء فلنولینک قبلۃ ترضاها فول وجہک شطر المسجد الحرام۔ اللہ پاک نے 15 رجب دی صبح فجر دی نماز دے اندر رکوع دی حالت دے اندر آقا علیہ الصلوۃ والسلام تے قرآن نو نازل فرمایا، اے میرے محبوب پیغمبر تاڈے دل دی تمنا نو پورا کر دیتا گیا۔ یہود و نصارہ دی مخالفت دے اندر مسجد اقصی نو چھوڑ کے بیت اللہ دی طرف منہ کر کے نماز پڑھن دا اللہ پاک نے حکم جاری فرما دیتا۔ بیت المقدس مسجد اقصی سارے نبیاں دی امامت میرے محبوب پیغمبر نے مسجد اقصی دے اندر کروائی۔ معراج دی رات 1.25 لاکھ دے قریب جتنے نبی اس کائنات تے مابعوث کیتے گئے سارے نبیاں دی امامت مسجد اقصی دے اندر کرائی گئی اور مسجد اقصی دے اندر سارے نبیاں نو اکٹھا کیتا گیا۔ مسلمان آج دا مسلمان آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، خالف الیہود، یہودیاں دی مخالفت کرو، اپنی شکل و صورت، اپنا کاروبار، اپنا لین دین، اپنے دنیاوی معاملات یہودیاں دی مخالفت دے اندر کرو۔ آقا علیہ الصلوۃ والسلام نے اندازہ کر لو کہ نماز پڑھنا اس طرف گوارا نہیں کیتا، عداوت مسجد اقصی دے نال نہیں یہودیاں دے نال ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ہر معاملے دے اندر یہودیاں دی مخالفت کی تھی۔ 10 محرم دے روزے دی بات ہوئے، محبوب پیغمبر یہودیاں دی مخالفت کرن، نماز دا معاملہ ہوئے یہودیاں دی مخالفت کرن، کاروباری معاملات ہون میرے محبوب پیغمبر یہودیاں دی مخالفت کرن۔ ام المؤمنین سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہ میرے محبوب پیغمبر دی زوجہ فرماندیاں نے صحیح بخاری دی اندر روایت نقلے، اما جی عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، لعن اللہ الیہود والنصارى، اللہ پاک نے یہودیاں تے عیسائیاں تے اپنی لعنت کیتی ہے۔ حضرت نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ نو بیان فرماندے نے، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، المؤمن کرجل واحد، آقا فرماندے نے مومن مسلمان سارے ایک مرد ایک جسم دی مانند نے، کجسد واحد، مسلمان ایک جسم دی مانند نے۔ میرے محبوب پیغمبر نے فرمایا، اگر پیر دے اندر کانٹا چبھ جائے، انسان دے سارے جسم دے اندر تکلیف محسوس ہوندی ہے، پیر دے اندر کانٹا لگے سارے جسم نو احساس ہوندا ہے کہ
کے پیر دے اندر کانٹا لگ گیا۔ حضرت نعمان بن بشیر فرماندے نے آقا نے فرمایا المؤمنون کرجل واحد، جتنے کائنات دے اندر مومن مسلمان موجود نے ایک آدمی دی مانت نے ان استقا رأسہ تدعو لہ سائر الجسد، اگر انسان دے مرد دے سر دے اندر درد ہوئے سائر جسدی ہی سارا جسم اس درد نو محسوس کر دے۔ آقا علیہ السلام فرمان دے نے پوری کائنات تے اگر کسے ایک مومن نو مسلمان نو اگر تکلیف آئے ہر مسلمان نو اس لئے دکھ دا احساس ہونا چاہیے، لیکن آج مسلمانان کٹیا جا رہا ہے، جلایا جا رہا ہے، کروں بے کر کیتا جا رہا ہے۔ رمضان دے روزیاں دے اندر روزے دی حالت دے اندر افطاری دے وقت مسلمانہ تے اور مسجد اقصی دے قریب حملے کیتے جا رہے نے، مسلمانہ دے جسم ہواواں دے اندر اچھل رہے نے، لیکن ساڑھے دلان دے اندر درد موجود نہیں۔ اسی سوشل میڈیا تے ایک خبراں دیکھنے ہیں، لیکن ساڑھے ایمان دے اندر ذرا بھی لچک نہیں آندی، ساڑھا ایمان بڑھدا نہیں بلکہ دن بدن کٹتا جا رہا ہے۔ حضرت صوبان رضی اللہ تعالیٰ عنہ حدیث بیان فرمان دینے آقا علیہ السلام نے فرمایا یوشک الامم ان تداعا علیکم کما تداعی الاکل الى قصاصتها۔ آقا علیہ السلام نے فرمایا قریب ہے وقت جدو غیر مسلم کافر یہودی مسلمانہ تے اس قدر ظلم کرنے والے ہوں گے جس طرح ایک پکھا دسترخوان تے کھانے دے ٹوٹ بیندہ ہے۔ صحابہ کرام فرمان لگے اے اللہ دے پیغمبر وَمَنْ قِلَّتُ نَحْنُ يَوْمَئِذٍ، اے اللہ دے پیغمبر کیا اے مقدار دے اندر تھوڑے ہوں گے، کیا 313 بھی نہ ہوں گے؟ آقا علیہ السلام فرمان لگے قال بل انتم یومئذ کثیر، مسلمان تعداد دے اندر بہت زیادہ ہوں گے۔ اے اللہ دے پیغمبر تعداد دے اندر زیادہ ہوں گے، مسلمانوں نو قتل کیتا جائے گا، اینا دے دلان دے اندر تڑپ نہ ہوئے گی، اے مسلمان مومن دی تکلیف نو محسوس نہ کریں گے۔ اے اللہ دے پیغمبر ایسی کی وجہ آج اسی 313 موجودہ ساڑھے اندروں اگر ایک مسلمان مسجد دے اندر نماز نہ ادا کرنا آئے، صحابہ کرام دے دلان دے اندر خوف پیدا ہو جاندہ کتے ساڑھا مسلمان پائی بیمار تے نہیں ہو گیا، صحابہ کرام مسجد دے اندروں نکل کے اس صحابی دے کار دے اندر چلے جان دے کتے ساڑھا مسلمان پائی بیماری دے اندر تکلیف دے اندر تے نہیں۔ لیکن اے اللہ دے پیغمبر کیا اتنے تھوڑے ہوں گے، اتنی بھی انہاں دے اندر طاقت موجود نہ ہوئے گی؟ آقا علیہ السلام فرمان دینے بل انتم یومئذ کثیر، تھوڑے نہیں بلکہ بہت زیادہ ہوں گے۔ اے اللہ دے پیغمبر پھر وجہ کیے؟ آقا فرمان دینے انہاں دے دلان دے اندر وہن دی بیماری آ جائے گی۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَمَا الْوَهْنُ، اے اللہ دے پیغمبر وہن کی چیزیں کس بیماری دا نام وہن ہے؟ آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ وہن اس دل دی بیماری نو کیا جاندہ ہے؟ بندہ مومن ہوئے گا، ایمان والے ہونگے، مسجداں بے بہا ہونگیا، مسجد اندر نمازی بھی موجود ہونگے، لیکن اینا دے دلان دے اندر دین دی محبت نو ختم کر دیتا جائے گا، اینا دے دلان دے اندر دنیا دی محبت موجود ہوئے گی۔ آقا علیہ السلام فرمان دینے اے میرے صحابہ میں اس بات دی فکر نہیں ہے کہ ایک مسلمان فکر و فاقے دے اندر مر جائے گا۔ آقا فرمان دینے اس بات دی فکر نہیں کہ ایک مسلمان جڑائے
یہ فاقیہ دے اندر بھوک دے نال مر جائے گا، محبوب پیغمبر فرماندے نے اس بات دا خوف نہیں ہے، بلکہ خوف اس بات دا ہے کہ جدو اللہ پاک رزق دے اندر فراوانیاں عطا فرما دیں گے، اللہ پاک رزق کھلا عطا فرما دیں گے، اینا دے دلان دے اندر دنیا دی محبت آ جائے گی، مسلمان دا درد نظر نہیں آئے گا، یہ وہم دی بیماری ہوئے گی۔ اور آج ساڑھے مسلمان پائی مظلوم نے، مغلوب نے، یہود جڑے نے، غالب نے مسلماناتے حملے کیتے جا رہے نے، ایک کشمیر دا خطہ ہوئے، اے فلسطین دا خطہ ہوئے، اے غزہ دی پٹی ہوئے، اے ملک شام ہوئے، عراق ہوئے، ہر جگہ تے مسلمانہ تے ظلم و زیادتی کیتی جا رہی ہے، لیکن ساڑھے دلان دے اندر وہم دی بیماری آ چکی ہے، اور اے وقت دور نہیں کہ ملک پاکستان تے کفار نو مسلط کر دیتا جائے گا۔ اگر آج بھی اسی مسلمانہ دی مدد واسطے اپنی آواز نو بلند نہ کیتا، مسلمانہ دی مدد اپنی آواز دے نال، اپنی دعاواں دے نال، اپنے مال دے نال، اپنی جانا دے نال اگر اسی مسلمانہ دی حفاظت دے واسطے نہ نکلے، او وقت دور نہیں کہ جدوں سانو بھی تباہ کر دیتا جائے گا۔ اور ایک آخری بات بیان کر کے اپنی بات کو ختم کرنا چاہوں گا۔ بنی اسرائیل دے اندر جس وقت اللہ پاک نے ہفتے والے دن مچھلی پکڑن تو منع کیتا، 3 گروہاں دا ذکر ہے۔ پہلے نمبر تے او گروہ جڑا سراسر نافرمانی اور زیادتی دے اندر ہے، جڑا ہفتے والے دن مچھلیاں پکڑدا ہے۔ دوسرا گروہ جڑا نہ تے خود مچھلی پکڑدا ہے، نہ مچھلی پکڑن والیاں نو منع کردا ہے، اور تیسرا گروہ جڑا نہ خود مچھلی پکڑدا ہے بلکہ مچھلی پکڑن والیاں نو منع کردا ہے۔ انہاں تیناں گروہاں دے اندروں 2 گروہ ایسے نے جنہاں نو اللہ پاک نے شکلاں سور اور خنزیر جیسیاں، باندراں جیسیاں کر دیتی۔ آقا علیہ السلام نے فرمایا وہ 2 قسم دے لوگ، ایک او جڑے سراسر زیادتی دے اندر، یاد رکھو بات نو سمجھو، اگر اسی کھلم کھلا مسلمانہ دے نال زیادتی کرنے ہیں اللہ دا غضب غصہ نازل ہوئے گا۔ دوسرے نمبر تے اگر مسلمانہ تے ظلم دیکھ کے اسی خاموش رہنے ہیں، اسی اونا دے نال برابر دے شامل ہیں۔ تیسرا نمبر تے او بندہ جڑا برائی نو دیکھ کے خود روک دائے، خود روکدا بھی ہے اور روکدا بھی ہے، جڑا مسلمانہ دی مدد کردا بھی ہے اور دوسرے دے کولو کرواندا بھی ہے۔ اللہ پاک نے اس نو معاف کرنا ہے۔ اگر آج سوشل میڈیا دے ذریعے جڑیاں خبراں ساڈے تک پہنچ رہی ہیں، اگر ساڈے دلاں دے اندر فلسطینی مظلوم مسلمانہ دی آہو پکار، اونا دے جسماں دے ٹکڑے، اونا دے جسماں دے حصے اگر ساڑی نظر دے سامنے گزر کے ساڑے دل دے اندر طرف نہیں پیدا ہوندی، ساڑے دلان دے اندر مسلمانہ واسطے محبت پیدا نہیں ہوندی، اسی اپنے مال دے نال، جان دے نال، دعاواں دے نال انہاں مسلمانہ دی مدد نہیں کر دے کہ وہ وقت دور نہیں جدوں اللہ پاک ساڑے تے بھی انہاں کفار نو مسلط فرما دیں گے۔ آج وقت ہے کہ مسلمانہ دی مدد کرو، اپنے مال جان، اسی فلسطین دے اندر جا نہیں سکتے، جا کے اپنے جسم دے نال جہاد نہیں کر سکتے، اپنے مالاں دے نال اسی انہاں تک مدد پہنچا سکنے ہیں۔ اگر مدد نہیں پہنچا سکتے، تہجد دے وقت اٹھ کے اپنے دعاواں دے اندر محبوب پیغمبر دا طریقہ نماز دے اندر قنوت نازلہ کر دے، محبوب پیغمبر دعاواں دے اندر مسلمانہ نے یاد رکھ لے۔ کم از کم زیادہ نہیں کہ آج اپنے مسلمان پائیاں نو دعاواں دے اندر یاد رکھو۔ مسجد اقصی دے نال محبت، قبلہ اول دے نال محبت، مسلمانہ دے نال محبت دا تقاضا یہ ہے کہ ہن وقت چپ رہن دا نہیں، بلکہ وقت ہے کہ مسلمانہ دی مظلوم مغلوب مسلمانہ دی ہر لحاظ دے نال مدد کی جائے۔ دعا ہے جو کچھ سنیا سنایا اللہ پاک میرے سمیت سانو سب نو سن سنا کے اس سے عمل کر دی توفیق عطا فرمائے۔ وَأَقُولُ قَوْلِي هَذَا أَسْتَغْفِرُ اللَّهَ لِي وَلَكُمْ۔